اہم خبر اے۔ کمانڈر نے مینوں بی ایل اے دے ڈاکٹر صبیحہ نال ملوانا سی۔ میرا نام لائبہ اے تے میرا تعلق خضدار توں اے۔ میرے علاقے دے لوکی مینوں فرزانہ دے ناں توں جاندے نیں۔ اس دوران وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی نے آکھیا کہ افغان مہاجرین نوں واپس بھیجنا ریاست دا فیصلہ اے۔ افغان مہاجرین نوں واپس بھیجیا جاوے گا۔ افغان مہاجرین نوں باعزت طریقے نال واپس بھیجاں گے۔ ایہہ آکھنا سی میر سرفراز بگٹی دا۔ وزیر اعلیٰ بلوچستان نے آکھیا کہ سانوں ضرورت سی کہ ایسے لئی اسی ایف سی دی تن بٹالین منگیاں نیں۔ ایف سی دیاں تن بٹالین منگیاں گئیاں نیں۔ اہم نیوز کانفرنس، وزیر اعلیٰ بلوچستان دے ہمراہ وزیر داخلہ موجود سن تے گرفتار خودکش بمبار وی اوہناں نال موجود سن۔ اس حوالے نال گل کرنے آں، ساڈے نال موجود نیں سینئر تجزیہ کار تے پروگرام اینکر شاہد ثقلین۔ جی شاہد، اہم نیوز کانفرنس سامنے آئی اے وزیر اعلیٰ بلوچستان ولوں، جتھے خودکش بمبار وی اوہناں نال موجود سن۔ بلوچستان وچ دہشت گردی دی صورتحال بارے کی آکھو گے؟ جی ویکھو، ایہہ تے کوئی نویں گل نئیں۔ اس توں پہلاں وی تہانوں پتہ ہے کہ بھارت جیہڑا ہے، اوہدی ہمیشہ توں کوشش رہی ہے کہ اوہ پراکسی دے طور تے یوز کردا ہے افغان لوکاں وچ، انریسٹ کریئیٹ کرن دی کوشش کیتی جا رہی ہے ہمیشہ کول ہی۔ پہلے اسی طرح دی پریس کجھ عرصہ پہلے کیتی گئی سی اور اوہدے وچ وی اک بچی سامنے آئی سی جس دے والدین وی نال سن۔ اوہناں ایہہ دسیا سی کہ جی کس طرح بلوچستان وچ جیہڑے معصوم بچے نیں، جیہڑے پڑھن واسطے جاندے نیں، جنہاں نوں تعلیم دا شوق ہے، جنہاں دی ملک نال محبت ہے، اوہناں نوں جیہڑا ہے اوہ برین واش کیتا جاندا ہے۔ پہلے اوہناں نوں کسے ہور چیز دا دھانسا دتا جاندا ہے کہ کدے کہیا جاندا ہے کہ تہانوں نوکری لوا دینا ہے، کدے کہیا جاندا ہے کہ تسی ساڈے نال آ جاؤ، کم کرو، اسی تہانوں پے کراں گے۔ اور پہلے اوہناں نوں جیہڑا ہے جھانسے دے کے مختلف طریقیاں نال ورغلا کے، کیونکہ اوہ بچے ہوندے نیں، اوہ پڑھ رہے ہوندے نیں، اوہناں دے ذہن کچے ہوندے نیں، اس طرح اوہناں چیزاں نوں انڈرسٹینڈ کرن دی اوہناں نوں جیہڑا ہے اوہ سمجھ نئیں ہوندی۔ اوہناں نوں باقاعدہ طور تے جیہڑا ہے مختلف ٹیکٹکس دے ذریعے جیہڑا ہے اوہ ورغلایا جاندا ہے اور ورغلان دے بعد جس ویلے اوہناں بچیاں نوں پتہ چلدا ہے کہ اسی پھس چکے ہاں، تے اوہ اس حد تک پھس چکے ہوندے نیں کہ اوہناں کول واپسی دا کوئی رستہ نئیں ہوندا۔ سانوں ویکھن چ ایہہ وی ملیا کہ لائبہ جیہڑی بچی اج جیہدے نال ایہہ پریس کانفرنس کیتی گئی ہے، اوہ وی ایہہ دس رہی سی کہ جی مینوں وی اسی طرح جیہڑا ہے اوہ میری پہلے اک بندے نال ملاقات ہوئی، میرا رابطہ جیہڑا ہے اوہ دل جان نال کرایا گیا، کمانڈر ابراہیم نے کروایا۔ فیر اوہدے بعد اک خاتون، کیونکہ ایہہ صرف پوری، تہانوں پتہ ہے نا کہ پورا اک ایہناں دا پورا اک سیٹ اپ ہے، ایہدے وچ خواتین وی موجود نیں، ایہدے وچ مرد وی موجود نیں، ایہدے وچ پڑھے لکھے لوک وی موجود نیں، اور ایہناں دی کوشش ہوندی ہے کہ جی اوہناں نوں جیہڑا ہے بچیاں جیہڑیاں نیں اوہناں نوں برباد جیہڑا ہے ایہناں دے جیہڑے خواتین ٹرینرز ہوندے نیں اوہناں نال ملاقات کرائی جاندی، فیر اوہ بچیاں نوں جیہڑا ہے وکھاندے نیں کہ ویکھو جی ساڈا استحصال ہو رہیا ہے، ویکھو ساڈے نال اتنا ظلم ہو رہیا ہے، تے اگر تسی ساڈے نال شامل ہو جاؤ گے تے ایہہ تے تہاڈی جیہڑی نام نہاد جیہڑا ایہہ ناں لیندے نیں، آل دو جیہڑے ساڈے بلوچ بھائی نیں یا جیہڑے ایکچوئل بلوچ نیں، اوہ تے وطن نال بے انتہا محبت کردے نیں۔ اوہناں دی ساڈی سیاست وچ بہت وڈا کردار ہے، اوہناں دا ساڈی فوج وچ اک بہت وڈا کردار ہے۔ لیکن انفارچونیٹلی جیہڑا ہے ایہہ اک قومیت دا ناں لے کے جیہڑا ہے اوہناں بچیاں دی ذہن سازی کردے نیں۔ اوہدے بعد جیہڑا ہے اوہناں نوں کہندے نیں کہ جی تسی ایہہ کرو، کہ اوہناں نوں ٹارگٹ دتے جاندے نیں اور بچیاں دا استعمال کیتا جاندا ہے، جیہڑا کہ بین الاقوامی قوانین اور اقوام متحدہ دے جتنے چارٹرز نیں یا جتنے قوانین نیں، اوہناں دے وچ ایہہ موجود ہے کہ جی بچیاں دا کسے وی طریقے نال استعمال جیہڑا ہے، اوہ تے اک جیہڑا ہے بہت وڈی قانونی، عالمی قوانین دے تحت بہت ہی وڈا جیہڑا ہے، ایہہ لوک اپنے جیہڑا ہے ملک دے اسپیشل کجھ حملہ کر دیو۔ مختلف قسم دے جیہڑے ٹیکٹکس اور اس طرح دے جھانسے دے کے بچے نوں برین واش کیتا جاندا ہے۔ جھانسے دے کے پھسایا جاندا ہے۔ شاہد، اس طرح دے واقعات پہلے وی ویکھن چ آئے، بلوچ قوم نوں ورغلا کے دہشت گردی لئی استعمال کیتا گیا۔ ہن بلوچ خواتین دا استحصال شروع ہو گیا ہے۔ بلوچ خواتین جو ہے دہشت گردی واسطے ٹریننگ دتی جا رہی ہے۔ مطلب دہشت گردی واسطے جو ٹی ٹی پی دے جنے وی کارندے نیں، اوہناں the mind seat ویکھن نوں آ رہیا ہے۔ دیکھو، ایہہ تے ساڈے الحمدللہ، کیونکہ اسی مسلمان وی ہاں اور نال ساڈے ول ایہہ بہت ہی وڈی اک بہترین گل ہے کہ خواتین دا جیہڑا احترام ہے ساڈی سوسائٹی چ بہت بہت زیادہ کیتا جاندا ہے۔ خواتین دا استعمال جیہڑا ہے، ایہناں دا اک مقصد ہے ایہدے پچھے، کیونکہ ساڈے معاشرے دے وچ خاتون دی جیہڑی چیکنگ ہے، اوہ مرد حضرات نہیں کردے۔ اور تہانوں ویکھیا کہ جدوں پہلے وی شمالی جنوبی وزیرستان وچ ایہہ معاملہ ہویا سی، بہت زیادہ دہشت گردی پھیلی سی، اور اوہدے بعد بلوچستان وچ وی تے خواتین دا تے بچیاں دا استعمال اس واسطے کیتا جاندا ہے کہ خواتین لئی اک رسپیکٹ ہے۔ سانوں ساڈا دین وی رسپیکٹ دا کہندا ہے اور نال نال ساڈے معاشرے چ وی خواتین دی اک رسپیکٹ ہے، اور اگر خواتین پردہ دار نیں تے اوہناں دی اس طریقے نال پراپر چیکنگ جیہڑا ہے اوہ نہیں کیتی جاندی۔ صرف خواتین، اگر کوئی پولیس دا یا کسے ادارے دی کوئی خاتون موجود ہے تو چیکنگ کردی ہے، مرد حضرات جیہڑا ہے اس پاسے نہیں جاندے۔ تے اس لبادے دے وچ ایہناں دی کوشش ہوندی ہے کہ کیونکہ اوہ خاتون ہوئے گی تے خاتون نوں اگر اسی کوئی ٹارگٹ دیاں گے، کول کوئی خدا نخواستہ کوئی بارود ہوئے گا، کوئی اس طرح دی چیز ہوگی، خودکش جیکٹ ہوئے گی، تے اوہدی جیہڑی چیکنگ ہے، اوہدے وچ جیہڑا ہے لوپ ہولز ہو سکدے نیں یا اوہدی چیکنگ اوہ بندہ نہیں کرے گا۔ اگر کوئی مرد چیک پوسٹ تے موجود ہے، سیکیورٹی دا کوئی بندہ موجود ہے، تے اس طرح اوہدی چیکنگ نہیں کر پائے گا۔ تے ایہہ اپنے جیہڑے ایہناں دے قانون ہے، جیہڑے ایہناں دے جیہڑا ہے اوہ مقاصد نیں، اوہناں نوں حاصل کرن واسطے، ایہہ تے ایہناں دا نہ کوئی دین ہے، ایہناں دا نہ کوئی ایمان ہے، ایہناں دی نہ کوئی قومیت ہے، نہ ایہناں کول کوئی حب الوطنی ہے۔ ایہہ تے محض ڈالر، کیونکہ ایہہ تے پراکسیز نیں، ایہہ تے پیسیاں دے پچھے کجھ وی کر لیندے نیں۔ ایہناں دا تاں کوئی تعلق ہی نہیں نا کہ بلوچستان نال ایہناں دی کوئی محبت ہووے، کوئی بلوچ قوم نال محبت ہووے یا کسے ہور چیز نال ایہناں نوں کوئی سمجھ بوجھ ہووے۔ ایہہ صرف پیسیاں واسطے ایہناں نوں پیسے دتے جاندے نیں، پچھے جیہڑے پراکسیز نیں، اور اوہ پیسے دیندے نیں اور پیسیاں دے بدلے جیہڑا ہے کجھ وی کرن واسطے تیار ہو جاندے نیں۔ اور تہانوں ویکھن نوں ملیا کہ آپ نہیں، ایہہ خود نہیں کردے، بلکہ جیہڑا ہے قوم دے بچیاں دا، معصوم لوکاں دا استعمال کردے نیں، چاہے اوہ نوجوان ہون جیہڑا ہے یا خواتین ہون، اوہناں دا استعمال کردے نیں۔ اور ایہناں دی کوشش ہوندی ہے کہ دوجیاں دے بچیاں نوں جیہڑا ہے اوہ اس اگ وچ جیہڑا ہے اوہ دھکیلا جاوے اور ایہدا ایندھن بنایا جاوے۔ اور انفارچونیٹلی ہو رہیا، لیکن شکر الحمدللہ ساڈے جیہڑے عسکری ادارے نیں اور ساڈی جیہڑی ویسے ہی ہن جیہڑی بلوچستان چ حکومت ہے، سرفراز بگٹی صاحب وغیرہ، اوہ بہت زیادہ انیشیٹو لیے جا رہے نیں، چاہے اوہ کھیڈاں دے میدان ہون، چاہے اوہ سکولاں دے وچ کوئی مقابلے ہون یا I T دا یا جیہڑا وی شعبہ ہے، اوہدے وچ جیہڑا کوشش کیتی جا رہی ہے کہ نوجواناں نوں زیادہ توں زیادہ جیہڑا ہے اوہ انگیج کیتا جائے اور اوہناں نوں تعلیم دتی جائے تاکہ اوہ ایہہ چیز نوں انڈرسٹینڈ کرن۔ اور جیہڑے پریس کانفرنسز نیں، اوہناں دا ایہہ مقصد ہے کہ بچیاں نوں اس گل دی سمجھ آوے کہ اگر خدا نخواستہ اوہناں نوں کوئی کہندا ہے کہ جی تسی آ جاؤ، اسی تے تہاڈی بلوچ قوم واسطے کوشش کر رہے ہاں، ایہہ کر رہے ہاں، یا اس طرح دے کوئی جنے وی چیزاں استعمال کردے نیں، تاں ایہہ پریس کانفرنس کرن دا مقصد ہی ہے کہ لوکاں نوں ایہہ دسیا جا سکے کہ جی ویکھو، ایہہ نام نہاد جیہڑے جتنے وی بی ایل اے یا جتنے وی تنظیم سیکیورٹی فورسز اس واسطے کم کر رہی نیں۔ بہت شکریہ، شاہد ثقلین ساڈے نال موجود سن، تہاڈا بہت شکریہ، سینئر تجزیہ کار تے اینکر پرسن۔ اہم نیوز کانفرنس سامنے آئی ہے۔ وزیر اعلیٰ بلوچستان صوبائی وزیر داخلہ دے ہمراہ نیوز کانفرنس کر رہے سن، اوہناں دے نال گرفتار خودکش بمبار۔